بندہ مریم نواز نوں لے آوے ایتھے۔ کل نہ کدی ویڈیو بندی پئی۔ بندہ لے آوے مریم نواز نوں ایتھے، اوہنوں کہوے سوں ایتھے پٹ تے۔ اک رات اکڑ بکڑ بندے بو، 80-90 پورا۔ ایتھوں انج کر کے اتے اتوں لئی آ، اتوں۔ ایہہ کہندے جن بلاواں توں پینی نہیں ہوندی۔ لوہے دی چوڑی گاتری وچ رکھ دی ہے۔ یا ماچس دی ڈبی رکھ دئی دی ہوندی۔ ماچس دی ڈبی۔ لینیاں بندے نے سگرٹاں تے اسیں دکاندار دا بوہا کھڑکاؤندے پئے آں۔ رات دے 12 the time ہے۔ تے آ گیا وارا۔ ہاں۔ واہ جی واہ۔ پنڈاں دے وچ ایہہ تاں ہے، دکاناں بند ہوئی نیں پر آواز پچھان کے بوہا وی کھول لیندے آ۔ کھول کے لینا وا؟ چلو جی۔ اپنے بورے سٹارٹ کیتے نیں، کتے بورے اپنے نہیں ہوندے۔ آ جا۔ بسم اللہ جی، بسم اللہ۔ تو کداں، کی حال آ؟ تگڑے ہو سارے؟ آپاں لگے آں کنک کڈھن، کمبائن آ گئی آ، تسیں دیکھدے ہووگے۔ تے کنک اپنی رہندی سی، کجھ آپاں کڈھ کے لے گئے اگلے دن، تے کجھ رہندی آ۔ کمبائن نہیں لبھدی بابیو، کیونکہ پنڈ دے وچ ساڈے کمبائن اک ہی آئی ہوئی آ، اپنیاں کسے کول ہے کوئی نہیں۔ ماشاءاللہ لگا شروع کرن، استاد لاہ تی آ۔ اودے آپاں دنے دنے کڈھ لئی سی، لیکن اج جیہڑا اج رات دا سماں تے مینوں لگدا رات آپاں نوں رہنا وی پینا ایتھے کول ہی کنک دے۔ چل وی استاد، بسم اللہ پڑھ کے کردے شروع۔ ہاں، آپاں تاں شور بڑا ہوندا تاں سائیڈ تے ہوندے آں۔ آ جا۔ شروع کر دتی استاد۔ استاد آ جا، تیرے نال گھٹا بڑا یار۔ ہیں؟ گھٹا بڑا ای ویکھ۔ ہاں استاد، کتھوں کتھوں وڈھ کے آئے جے کنک؟ کنک جی اسیں سندھ وڈھ کے آئے آں۔ اچھا۔ نارنگ منڈی پچھلے سال وڈھی سی۔ اچھا۔ انڈیا دے بارڈر دے نال۔ انڈیا دے بارڈر تے؟ ہاں جی۔ اچھا۔ اوتھے سامنے انڈیا دیاں مشیناں چلدیاں رہیاں، اسیں ویکھدے۔ اچھا، انڈیا دی مشیناں دے نال آہندے نیں، اوہ آہندے نیں تگڑیاں نیں ساڈیاں۔ اودن استاد اپنا دوجا سی نا، اوہنے آکھیا، میں پچھیا، میں کیہا کیہڑیاں تگڑیاں نیں؟ نہیں جی۔ آہندا ایہہ اٹلی دیاں مشیناں تگڑیاں۔ ہاں جی، ساڈیاں جاپانی مشیناں نیں، ساڈیاں تگڑیاں نیں۔ ہیں؟ ہاں جی۔ ویسے اک گل ہے، مینوں لگدا اپنے ایتھے نویاں نہیں آؤندیاں۔ نویاں نہیں آؤندیاں، اوتھے چلیاں ہوندیاں۔ چلیاں ہوندیاں۔ ہاں جی۔ اوہ اپنے نیو ہالینڈ جیہڑی ہن آ رہی ہے، اوہ چلی نہیں آ رہی اوتھوں، ہن اوہ زیرو آ رہی ہے اوتھوں۔ ہاں۔ اصل دے وچ اپنے رجحان ایہہ کہ اپنے نا لوکاں نے گھر گھر نے نہیں رکھیاں ہوئیاں۔ کسے کول 50 کلہ وی، اوہدے کول کمبائن آپدی کوئی نہیں۔ نہیں جی۔ تھریشراں ہیگیاں نیں۔ اودھر دا ایہہ حساب ہے کہ اوہناں لوکاں نے آپدیاں رکھیاں، کسے کول 10 کلے نیں، 15 نیں، اوہناں نے نکی جیہی رکھی آپدی۔ نہیں جی، اوہ چھوٹیاں اوہناں کول ہیگیاں، ٹریکٹر اپنے ویل اتار کے مشین نوں لا کے مشین لا کر لیندے نیں۔ ہاں۔ اوہناں کول وکھریاں وکھریاں ہیگیاں۔ وکھریاں وکھریاں، ہاں۔ اپنیاں اپنیاں۔ صحیح۔ استاد، دیہاڑی دی کنی وڈھ لیندی ہے ماشاءاللہ؟ ایہہ جی 50 ایکڑ توں کھڑ گیا۔ 50 ایکڑ۔ ہاں جی۔ اوہ ایہہ جیہڑی دوجی مشین سی نا تہاڈی، ہاں جی۔ اوہ دوآ استاد لے کے آیا سی، اوہ وی اینی دسدا سی۔ اوہ وی آہندا اینی وڈھ لئی دیہاڑی۔ اک ہی مشین ہے، اوہ وی، ایہہ وی اکو ہی ماڈل ہے، اکو ہی چیز۔ مشیناں تگڑیاں نیں ویسے وی، ہاں جی۔ چنگیاں مشیناں۔ آہ جیہڑی نہیں پراں 4.5 کلے آ، میں پلاٹ پراں سارا تھاں جی۔ ایہہ اوہ ہی کڈھ کے گیا منڈا دوجا تھاں۔ مینوں لگدا لاہوری وی آ گئے۔ آ ویکھیا اپنا لائٹ مار کے ٹیم اپنی آ نہیں گئی، پر لائٹ کری ادھر نوں۔ ڈک لا یار، ایس تار نوں نا، ایہہ میرا موٹر سائیکل ہے بھائی جان، ایہنوں خراب نہیں کرنا۔ ایس تار نوں، خراب نہیں کرنا۔ ایس تار نوں نا، ہاں۔ ایتھوں پا کے جوڑ تے ایس لوہے دے نال لا دے۔ تے ایہہ بائی جی لائٹ انج بلے گی جیویں اوہ کمبائن دی چلدی پئی۔ اچھا۔ اوہ لائٹ پنجاب پولیس والی۔ اچھا۔ پا کے ہی لے، تسیں جدوں نوں کہی لے کے اپڑے جے اسیں۔ یار، موبائل بھا سٹن لگا، اکو موبائل بھا دا تینوں پتا۔ ہو گیا دا۔ بھائی جان، اسیں اودھر دی لیاندی۔ ہاں۔ اوہ راہ جیہڑا خراب نہیں۔ ایتھوں وچوں سٹی، استاد نوں پتا سی ایہناں کتے کنک کڈھی آ ساری آ پلاٹ پورے۔ اچھا۔ تے اوہ ایتھوں پائی اوہ انج کر کے ایتھوں کڈھ دی۔ تے بنا بُنا تے نہیں چھڈنا ایہنے کوئی؟ کیہڑا؟ اوہ جیہڑا وڈھنا پینا۔ نہیں، نہیں۔ داتری آندی، داتری۔ داتری لیاندیاں دو۔ لیاندیاں نیں؟ ہاں۔ تے بس ٹھیک ہے، لائٹ مار کے وچ ہو جا۔ ٹھیک ہے۔ جے کوئی چھڈے، ویسے اوہنوں کہہ دئیں اوہنوں کہ استاد جی بوتل ٹھنڈی آؤندی پئی اے۔ آہو، میں چاہواں وی کہیا۔ گرم ہونی او۔ میں تے چاہواں وی کہیا دو۔ ہاں، تے چاہواں وی کہہ دے کہ بوتل فیر گرم ہونی او، جے بنا چھڈیا تاں۔ آہو۔ نہیں، دیکھ لو، بنا نہیں چھڈیا، سڑک زیادہ اچی ہیگی، فیر وی بنا نہیں چھڈیا۔ فیر بن گیا۔ آ گیا۔ ویسے منڈا ہیگا نال نال لگیا۔ سڑک دی اچائی زیادہ ہے کٹر توں، دیکھ لو۔ کرو ادھر کمبائن نال کرو۔ کوئی ادھر کر بڑا۔ اوہ نہیں چلاؤندے میں، اپنے چلدیاں رات۔ اپنے دن رات پنڈی اوہناں نے ادھر دے، اوہ میں نا دنے دنے کڈھ کے تے آپدی گھر نوں۔ وڈھ وڈھ کے اتھے سٹی۔ واہ بھا واہ۔ بھا اج حق حلال دی کرن لگا ای۔ او توں شہزادہ بھا، وے تیری ویڈیو بن رہی اے، ایدھر ویکھ۔ اللہ دے بندیا، تینوں انڈیا پنجاب دے وچ عوام نے ویکھنا۔ ایدھر منہ کر۔ میں آپدے بنے واڈھیاں کو وڈھائے نیں، میں تیرے وڈھاؤن؟ آ توں لے، لوری 10,000 ایہنوں۔ ایہنے آپدے اوتھوں وڈھائے نیں۔ ایہنے واقعی نہیں وڈھے۔ مچھر نے وی بڑا وڈھنا سانوں۔ نہیں، نہیں، مچھر نہیں ہے۔ ہیں؟ مچھر کوئی نہیں ہے۔ مچھر کوئی نہیں گا۔ تیرا چودھری صاحب خون مینوں لگدا کوڑا اے۔ نہ، نہ۔ ہاں۔ میرا مٹھا خون ہے، مینوں تے فوری مچھر چمبڑدا، لیکن مچھر ہے نہیں۔ ہاں منے۔ کی آ؟ کوئی شے کھوائیے۔ کوئی شے لیاؤنے آں۔ ایہہ نیں جی میاں عمیر صاحب، ایہناں دی کمبائن اے ماشاءاللہ، دو نیں ایہناں کولے، بھرا کولے۔ تے ایہہ آپ بذات خود محنت نال کردے نیں برابر ٹر کے۔ ایہہ جیہڑا ہوندا نا، کرت جیہڑی ہوندی بندے دی ہتھ دی، اوہ ہوندی اے۔ تے نہیں تاں سوچ سکدے نیں کہ بندے رکھے نیں فورمین، اوس دن ویڈیو دے وچ ایہناں دا فورمین سیگا میرے نال کہ نہیں، لیکن آپ وڈھاں دے وچ نال ٹردے نیں۔ ایہہ چیز آ کہ ہتھیں کماؤن دا جیہڑا سواد اے، اوہ بڑا ڈاڈھا ہوندا اے۔ میاں صاحب، بہت ودھیا چیز اے یار، تسیں آپ مطلب نال ٹر رہے او نا، تے ایہہ بڑی وڈی گل اے۔ محنت اے جی۔ ہاں، بالکل محنت اے، محنت اے۔ ہن ایتھے کیہنے بہنا رات نوں؟ اوہ بندہ اک، نہیں، ایتھے اک بندہ بہاؤنا پینا آپاں نوں۔ ہیں؟ اک بندہ ایتھے بہہ جاندا نا، تے باقی آپاں اودھر چلے جاندے۔ تے ایتھے یا فیر لوری بہہ جاوے تے یا فیر شیری۔ ایہہ نہ ہووے ددھ دی راکھی بلا بھائی، آپاں تے نہ کنک لبھے نہ بندہ لبھے۔ ہاں بھائی، چلاں اک بھائی۔ چلو شاہ جی نوں تے لوری لے جانا، بنے بنے صحیح کر لین گے۔ آہو۔ چلو چلیے آپاں اودھر پھر، ہاں۔ جاؤ۔ کیہڑا کیہڑا رہ گیا ایتھے؟ توں مشین تے بہہ، منا ایتھے بہندا۔ ہاں۔ چل ملا لیا، اللہ نیاز۔ ملا، میری اک نکی جیہی گل سن لئیں پتر۔ سارے نوں اگلے پاسے وڈھ، اگلے پاسے وڈھ، اڑے نہ ٹائر۔ سمجھ لے۔ چل۔ واہ لوری واہ۔ اراں سٹ، اراں۔ اتوں لتیڑ دے یار ماڑا جیہا۔ ایتھے وچ۔ چل۔ یا بسم اللہ۔ لتیڑ دے لوری۔ لوری لتیڑ دے ماری، لنگھ جائے گی ہن، چل۔ لوری انج ہویا، انج ہویا۔ لنگھ گئی، لنگھ گئی، لنگھ گئی، لنگھ گئی، لنگھ گئی، لنگھ گئی۔ چل، لنگھ گئی۔ ایہہ لوری نے کھالا ہی بڑا مار چھڈیا۔ کیوں لوری؟ چلو بابیو، کھالا وڈھیا گیا راہ۔ شاید دانی یار پلا۔ شیبی پھڑے نا پلا۔ پلا پھڑ۔ رانا۔ ہور سنا۔ بس شکر۔ اچھا۔ ویڈیو بنا کے سٹو اے؟ سٹو نہیں آ، اپلوڈ کرنی اے۔ سٹنی کتھے، گٹر چ؟ نیٹ تے جائے گی یار۔ سعودی عرب والے تیرے لگدے لیندے ویکھن گے تینوں، ہیں۔ رانا عرفان چڑھیا کھلوتا سوشل میڈیا۔ ہاں گاڈر۔ ہاں جی۔ ہور سنا۔ ٹھیک ٹھاک۔ کی اے توں؟ پراں نوں۔ ادھر منہ تاں کر۔ چل آ اتھے پلی۔ پردھان اے۔ اٹھ کے کھلو گئی۔ آہ جتھوں پاٹیا ای نا شیبی، اوہدے اوتھے رکھ دئیں کوئی شے۔ اوہ رکھ دے۔ ہاں۔ واہ لوری واہ، تیریاں محنتاں نیں۔ پیزا ہو گیا تیرا۔ ہیلو، پیزا ہو گیا۔ ہور منڈے نوں پسینہ آ گیا، ہیں؟ ساری وڈھ اے؟ ہاں۔ بڑی سپیڈ ماری اے یار لوری، اخیر کر دتی اج۔ ہیں؟ ہیں؟ پردھان کتھے؟ پردھان! ویکھ تاں سہی یار، ادھر ویکھ۔ ایہہ بابے اپنا لنگ لانا سارا اکٹھا ہویا پیا ایتھے۔ پتریر، مسیر، چاچے، بیلی، سجن سارے۔ تے دو پڑ لگ جانے، اک ادھر تے اک اودھرلے پاسے۔ اودھرلے پاسے بندہ اسیں بہا کے آئے ہوئے آں، ادھر اسیں آپ ہی بہنا۔ آہ امیدوار نیں اگلے، نیکسٹ امیدوار جے تسیں۔ کمبائن دے؟ انشاءاللہ۔ انشاءاللہ۔ سوٹا وی کول رکھیا اے۔ رات نوں چنگا ہوندا اے۔ تمب۔ رات۔ رانا عرفان ویکھ لیا یار، کوئی گل سنا دے یار کوئی۔ نہیں، بس گل کوئی وی سنا دے۔ نہیں۔ نہیں سناؤنی؟ نہیں۔ ہسی جاندا وچ، ہسدا ہون ڈے which. نہیں، کوئی نہیں، میں چاچا تے ماریں یار، چاچا۔ چاچا آ گیا یار اگے۔ یار نہیں، تسیں آپدی شکلاں وکھاؤندے جے، نہیں، شکلاں وکھاؤندے تے بول کے گل وی تاں کرو نا۔ گل کر، ہاں، کر گل کوئی۔ کی گل کریے؟ کوئی وی کر۔ یار، اوہ چاچے نال کراں یار۔ نہیں، توں ایہہ اوہ سدھو والا سٹائل ایدھر کر دے۔ کریں ماڑا جیہا۔ آ بھائی، سوٹے والے نال گل کر۔ سوٹے۔ سوٹے والا نمبر بعد چ، ایہہ دال آ گیا نا مینوں۔ اسیں اوتھے کھلوتے رہے آں کنی دیر، وی یار کوئی آ جا۔ علی نوں، اسیں محسن نوں واجاں ماردے رہے آں وی محسن کتھے، علی بھائی، کوئی بندہ آیا ای نہیں۔ فیر میں اوہنوں آکھیا ہن دس، آہندا توں ای ایں، چل چلیے۔ جی، اسیں پہلے وڈھاؤنی اے، میں سکوٹر لے کے آیا تے ایہناں جی اسیں وڈھاؤنی اے۔ میں چلو تسیں وڈھا لو، اسیں بعد چ آئے وڈھا لیندے آں۔ چلو جو ہو گیا سو چنگا ہو گیا۔ ابھی تو علی کیہڑا؟ علی۔ اوتھے اسیں اڈیکدے رہے آں، اڈیکدے رہے آں، آئے نہیں اوہ۔ ہاں۔ موٹر سائیکل انج کرو، تسیں اگلے پاسے لے چلیے۔ چل استاد۔ بسم اللہ جی، بسم اللہ۔ آہ بھرولا کنک کڈھدا پیا نا، تے آہ بندے جنے وی کھڑے ہوئے، ایہہ بندے سارے ایہہ سوچدے پئے وی ایہہ کنی اوسط ہونی آ، کنی ایوریج ہونی آ۔ تسیں ذرا کو ویکھو بندیاں دی کڈے گہری سوچ دے وچ تے کڈے کھبے ہوئے نیں۔ ویکھیا نا، ایہہ بندے ایہی سوچدے پئے نیں کہ یار جھڑ کنا ہونا، کنا کو نکلدا پیا، دانا کیہو جیہا آ رہیا، گھری تے نہیں آ رہی وچ، مٹی تے نہیں آ رہی وچ۔ سارے زراعتی ایس ٹائم اپنے اپنے دماغ نال قیاس رائیاں لا رہے نیں۔ جدوں بھرولا ویہلا ہوئے گا، پتہ فیر ای لگنا وی کی بھا وکدی۔ لینیاں بندے نے سگرٹاں تے اسیں دکاندار دا بوہا کھڑکاؤندے پئے آں۔ رات دے 12 the time اے۔ تے آ گیا وارا۔ واہ جی واہ۔ پنڈاں دے وچ ایہہ تاں ہے، دکاناں بند ہو جاندیاں پر آواز پچھان کے بوہا وی کھول لیندے آ۔ ہور کی لینا وا؟ ہور جیہڑی شے دل کردی۔ بوتل لینی بندے؟ بوتل جیہڑی شے لینی لے لا۔ بوتل کوک دی لینی کہ دوجی؟ ہیں؟ اچھا، ایدھروں دکان نہیں کھولنی فرے نے۔ اودھر 2.25 لیٹری۔ چل ٹھیک ہو گیا۔ ساڈے پنڈ دا ایہہ حساب اے بابا، بھاویں رات دے 1 وجے، 2 وجے تہانوں بندے تردے پھردے نظر آؤن گے۔ ایہہ وادھا ساڈے پنڈ دا کہ رات نوں نا جیہڑے، کیونکہ پنڈ ساڈا دشمنی توں، رولے توں پاک اے۔ دشمنی ششمنی نہیں اے، کیونکہ اکثر جیہڑے دشمنی والے پنڈ نیں، اوہناں دے وچ جیہڑا شامیں 6 وجے کرفیو لگ جاندا، لیکن ساڈے پنڈ دے وچ ایسا کوئی مسئلہ نہیں اے، کوئی معاملات نہیں اے۔ تے لوک جیہڑے نیں اوہ 2-3 وجے تک موسٹلی جاگدے تردے پھردے رہندے نیں، چوکاں چ بیٹھے رہندے نیں بندے۔ اوہ اپنے ڈیرے اگے وی بندے بیٹھے ہوئے نیں۔ تے جنہاں پنڈاں دے وچ دشمنی اے، بندے شندے قتل ہوئے نیں، اللہ معاف کرے، اوتھے فیر ایہہ کہ شامیں 6 وجے توں بعد بندہ باہر نہیں پھڑکدا، کیونکہ رولے ہوندے نا بندیاں دے۔ اپنا پنڈ اس گلوں جمبو اے، کیوں لوری؟ ہاں جی۔ پھڑ آیا ہی نہیں لے کے یار۔ آندا وا۔ اچھا، چل ویٹ کرنے۔ بھا ایڈے غصے نال کیوں ویکھن ڈیا یار؟ بھا دے منہ کیمرہ ماریں۔ بھا ایڈے غصے نال کیوں ویکھن ڈیا؟ نہیں، نہیں، غصے نال نہیں یار۔ کنے پیسے بنے؟ 460۔ آہ سگرٹاں لے لے، ہور کوئی چیز، گلاس لیاواں؟ گلاس لیا دے، تیری مہربانی بھا۔ بوتل پینی؟ نہیں، بوتل میرے کول ٹھیک اے۔ بسکٹ کھانا اے؟ لے بھا، لے یار، سگرٹاں وچ پا تے، اودھر میں سگرٹاں واپس کرن لگا سی دو۔ توں ڈبی نہیں لئی پوری؟ نہیں۔ ڈبی پوری لینی سی یار۔ نہیں، نہیں۔ ہاں۔ اچھا، میں پایا ہویا اورنج کرتا، تھلے آہ سلوار۔ اج میں کرتا ایہہ پایا، تے جیہڑا بندہ مینوں ٹکردا، اوہ کہندا، "کی یار توں اورنج اورنج بنیا ہویا؟" میں کہیا وی مودی پا سکدا ایداں دے کرتے آ، ویکھیا نا، صحیح کہ نہیں؟ جے مودی پا سکدا، اسیں نہیں پا سکدے؟ اس کر کے آپاں پایا ہویا۔ اوں اللہ معاف کرے، بندہ مودی دے نقشِ قدم تے کدی نہ چلے، بہت خنزیر آدمی اے۔ لیکن کپڑے جیہڑے نیں ایداں دے پاؤندا پتندر، پر آپاں اوہنوں کاپی نئیں کیتا بابے، اوہ اپنا ہے ایداں دا، سوہنا لگدا نا۔ ایہہ سلوار ہے ایہدے نال، چیک کر لو۔ اپنے بورے استاد جی نیں، جیہڑے بورے اپنے رہندے، آ جا۔ ہور بھا کہنا میں۔ مہربانی۔ آ چلیے۔ تازہ ہوا لے لیا کر، سارا دن دکان تے وڑیا رہنا۔ بڑی ہوا ہے جی۔ کتھے ہوا لئی؟ میں ساری زندگی بڑی ہوا۔ ساری زندگی بارڈراں تے رہیا، مربعیاں چ نئیں رہیا۔ نئیں، مربعیاں تے۔ مربعیاں چ کتھے، تہانوں فوجیاں نے بارڈراں تے رکھ لیا۔ چلا کریے یار، برا۔ بارڈر تے بڑی ٹھنڈی ہوا۔ بوتل گرم ہو جانی کوک دی۔ کاہدا بند؟ ہیں؟ ویسے کہندے نیں کوک نئیں پینی چاہیدی کیونکہ اسرائیل the brand اے، پر گل پتا کی اے؟ ایہہ ساڈی بھچو کی منڈی بندی، نرا گڑ آ۔ آہ ساڈے نال دے پنڈ بنائی جاندے۔ اسرائیل دا کوئی لینا دینا نئیں۔ سچی کتے ہوؤگا برانڈ اوہناں دا، پر ایہہ ویکھو کنی کالی، تے اوہ فل کالی اے۔ ایہہ نرا گڑ اے، کالا گڑ نئیں پرانا، اوہدی بنا بنا کے کوک جیہڑی اے وچ ماڑی جیہی گیس پا کے ویچی جانی، ساڈے نال دے پنڈاں دے وچ ویچی جانی۔ چلا چلیے، بہہ یار، بس کر۔ پانی پی پہلاں یار۔ اوہ تاں بڑا ٹھنڈا سی، توں مینوں بنا تا استاد جی۔ کیہڑا دوجا؟ اوہ بڑا ٹھنڈا سیگا۔ اوہ بابا گرم ہو گیا۔ ہاں۔ ایہہ آپاں لے کے پھرے کنا۔ بڑا پھرے استاد جی۔ بورے لبھے کیوں نئیں؟ بورے لبھے نئیں۔ توں کال کر۔ نئیں، ڈیرے چ پئے سی۔ ڈیرے چ پئے سی، ڈیرے چ لے کے آئے چک کے۔ ڈیرے چ سوئچ لگ گیا سا، ڈیرے چ لے آئے چک کے بورے۔ آفتاب اٹھیا، کیا کر رہے ہو؟ کیا کر رہے ہو؟ اردو بولن ڈیا سی، اوہ فون تے لگیا۔ ہاں، کیا کر رہے ہو؟ میں کچھ نہیں۔ لگیا کیوں گیا نا؟ میں فون پہ بات کر رہا ہوں، آپ جائیں۔ میں کہا، اچھا۔ ہے کہ نہیں؟ میں فون پہ بات کر رہا ہوں، آپ جائیں۔ بندہ مریم نواز نوں لے آوے ایتھے۔ کل نہ کیہڑی ویڈیو بندی پئی۔ بندہ لے آوے مریم نواز نوں ایتھے، اوہنوں کہوے سوں ایتھے پیڑ تے۔ اک رات پیڑ تے سوں جائے، میں کنک فری چکاواں گا۔ توں جیہڑیاں سرجریاں کرائیاں نا 21، تینوں پتا لگ جاوے گا۔ ذلیل ہو گئے اسیں، تے کنک دا ریٹ توں کڈھ تا 2800 روپیہ۔ 2800۔ مریم نواز اک رات تے سوویں، میں ساری کنک فری چکا دیاں گا، لوکاں نوں ونڈ دیاں گا۔ او ایہہ نئیں، مریم نواز وردی پا کے کدی پولیس والیاں کول چلی جاندی، ہاں۔ کدی مزدوراں کول چلی جاندی، کدی تاجراں کول چلی جاندی، کساناں کول وی جاوے نا کئی مڈھ تے رکھ کے۔ ہاں۔ کہ نئیں؟ مالیاں کول وی جاندی بوٹے لاؤن، ساڈے کول وی تاں آوے نا اک ایتھے۔ رات کڈھ کے جاوے، سوویں تے پتا لگے ایہنوں۔ رات نہ وی کڈھے، آ کے حالات ای ویکھ لوے کساناں دے۔ ایہی ریٹ چنگا ہوندا تے منے نے چاواں نال سونا سی ایتھے، ہاں۔ خوش ہو کے وی سویرے دیوا مالو آؤنا اے، روپیے آؤنے رن کر کے۔ ہن پتا ایکسائٹمنٹ ای کوئی نئیں، لیا کے گھر ای رکھنی، وکنی تاں ہے کوئی نئیں۔ چلو، اللہ اس پر بوتل پی استاد جی، اچھے اک بوتل۔ ودھ چھک لے جی۔ اسیں پھارے نوں کہیا، میرے کول جی کھلے 440 روپیے، اوہدے بنے 460 روپیے۔ اوہنے نا، اسیں اوہنوں کہیا، 20 روپیے ادھار کر لے، میرے کول باقی پیسے بچے سی 5-5 ہزار والے۔ اسیں اوہنوں کہیا، 20 روپیے ادھار کر لے۔ اوہنے میرے پرس وچ نا پیسے ویکھ لئے۔ کہندا، کاکا ادھار نئیں کرنی میں 1 منٹ وی۔ لوری نوں اوہنے دو سگرٹاں واپس لے لے تے 440 روپیے لے لے۔ کہندا، نا بھا، تہاڈے کول پیسے ہیگے، مینوں دے کے جاؤ۔ فوجی بندہ اے نا، فوجی ریٹائر۔ جنتا اس پیڑ تے ای بیٹھی۔ نئیں، چل گئی۔ آہ ہن ون تے گئے تے آ۔ 125 تے اوہ سی؟ اوہ سیگے تنے جنے۔ ایتھے کون، شیبی کلا رہ گیا فیر؟ شیبی تے حاجی فاروق تے دانی ہونے آ۔ نئیں، حاجی فاروق وی پنڈ، دانی وی پنڈ۔ مطلب شیبی نوں وی چکیا اے دونے سی وچ۔ نئیں، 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 میری چ شیبی ہونے نیں۔ نئیں۔ پکا۔ نئیں یار۔ چلو جی، میری چ آندا پیا، وچ بیٹھا سیگا، کہ نام نوید ڈون مگر سیلا بیٹھا ہویا سیگا۔ اچھا۔ ڈردا نہ ہووے۔ کون؟ شیبی۔ شہری نوں گھلنے آں وچوں دی ایتھوں۔ بوتل پی لوے، پی لو یار نا۔ اے اکڑ بکڑ بمبے بو، 80-90 پورا۔ ایتھوں اینج کر کے۔ اتے توں، اوتھوں لئی آ، اوتھوں لئی آ، اوتھوں لئی آ۔ اکڑ بکڑ بمبے بو۔ منیا کی منتر اے؟ ایہہ تینوں ای پتا۔ اکڑ بکڑ بمبے بو والا۔ چل، کی ہویا وا؟ بس دو بڑیاں نیں۔ نئیں، گھما گھما اوپر۔ بس ٹھیک اے، بڑیاں۔ دو بڑیاں نیں یار۔ تے آہ ٹنگ دینی آپاں وچ داتری۔ ایہہ کیوں ٹنگی دی لوری؟ باہرلا سایہ سویا، ہور کی۔ باہرلا سایہ۔ سایہ دھپ پئی۔ ایہہ کہندے جن بلاواں تے پیندی نئیں ہوندی۔ لوہا۔ لوہے دی چھری، داتری وچ رکھ دی ہے۔ یا ماچس دی ڈبی رکھ دئی دی ہوندی۔ ماچس دی ڈبی۔ بس ٹھیک اے۔ ہاں کردا۔ آ جا۔ ہن میں ٹر کے آیا کہ بورے پھڑ کے آیا توں مگر؟ کنک بھردے پئے آں ہن آپاں بوریاں دے وچ۔ اک اودھر تے اک اودھر، تن پڑ، تن پڑ، دو ہور بھرنے نیں۔ مینوں نیندر آئی اے۔ بھائی ہوراں نے بھائی جی مینوں چکا دتا۔ اوہ گانے بند ہو گئے، مینوں لگدا اج ای اے۔ یا گانا مک گیا آپے ای۔ کہندے ٹریکٹر آ رہیا بھائی۔ ہیں؟ ٹریکٹر تاں آ رہیا ہن، پتا نئیں حاجی صاحب۔ ٹریکٹر تاں بمپر والا، بمپر لگیا اگے ہووے۔ اوئے زوم کیتیاں کنا اوہ ہو گیا جی خراب سسٹم۔ چلو آ جاندا۔ بھر لا، بھر لا۔ یار بابا ٹریکٹر، ٹرالی ٹریکٹر اپنے والا ای آؤندا پیا، چاچا جی لئی آؤندا۔ دبنگ آ یار، چھت ویکھ لے، دبنگ۔ دبنگ ای اے، دبنگو ای اے۔ دبنگو ڈیرے تے کھلوتا ہوندا ایس ٹائم ویہلا۔ ہاں جی، تے وت ہاں جی۔ تسیں وی کہندے ہووو گے بابو کہ ہن تاں نھیرے چ پھردے سی تے آہ ایڈی کاہلی تڑکا کیویں ہو گیا؟ کیونکہ دن چڑھ گیا، اگلا دن آ گیا، اک دن جیہڑا حیاتی دا ساڈا اوہ لنگھ گیا کھپدیاں کھپاؤندیاں۔ تے رات والی اخیرلی گل بات دانے چک کے لے کے جان دی، ڈاڈھا شکر لگا۔ اوہ تہاڈے نال سانجھی نئیں ہوئی کیونکہ میرا فون بند ہو گیا سی۔ فیر تھکے سی، جا کے سوں گئے۔ تے ہن صبح دے 6:30، 6:45 the time اے۔ دو پڑ آپاں راتیں چک لئے سی، اک پڑ جیہڑا اپنے کول ایتھے پیا اے، جیہڑا سب توں پہلے کڈھیا، ایہہ ایتھے ای چھڈ گیا سی اونج ای۔ پلے پُلے اتے دے کے تے وچ لوہے دی داتری جیہڑی راتیں بیلی نئیں سی آہندا پیا، جن بلاواں توں چنگی ہوندی اے، ٹنگ دیا کرو وچ۔ داتری ٹنگ گیا سی، پلے پُلے اتے دے گیا سی، اللہ دی سپرد دانے چھڈ کے چلا گیا سی۔ حق حلال دی کرت ہووے تے کوئی بندہ وی نئیں ہلاؤندا۔ گل ایہہ۔ تے باقی میرا خیال آ کہ ہن دی گل بات جیہڑی آ آپاں ایہنوں کریے ایتھے اینڈ۔ تے جیوندے وسدے رہو، تہاڈا پیار آ، تسیں ساڈیاں ویڈیو ویہندے او۔ تے گل ایہہ وی میں تاں پتا نئیں آ اینا بناؤن دا وی کیویں ولاگ بنائی دے آ یا کی ایڈیٹنگ کری دی آ یا کی نئیں۔ اپنا سدھا سدھا ہوندا وی ویڈیو بنائی تے چل۔ اوہ منڈا ہے ماڑی چنگی سدھی پدھری کر لیندا، کر کے آپاں پا دئی دی۔ ایڈا اوہ باہلا وچارا، اوہنوں وی نئیں پتا، ہے نا۔ تسیں ویکھ لیندے او، پیار دے دیندے او، ایہہ بہت وڈی گل آ تہاڈے ساریاں واسطے۔ جیوندے وسدے رہو۔ گل ایہہ کہ اسیں اپنی ایہہ چیزاں نا کمپلیکس سی، گل فیر بڑی لمی ہوندی جاندی۔ ایہہ کمپلیکس سی پاکستان دے وچ، لہندے پنجاب دے وچ نا پنجابی بولنا، پنجابی دی گل کرنا، پنجاب دی وسوں دی گل کرنا، اور سب توں وڈی گل کھیتی باڑی دے وچ ہر بندے دی کوشش، ساڈی وی ایہی مینٹیلٹی سی، ہر بندے دی کوشش ہوندی سی کہ میں نا چنگے کپڑیاں دی فوٹو کھچاواں، چنگے کپڑیاں دے وچ ویڈیو بنواواں، چنگے کپڑیاں دے وچ، مطلب میں چنگی جتی پائی ہووے، چنگی گڈی میرے کولے ہووے، یا چاہے کسے دی گڈی دے نال کھلو کے فوٹو ویڈیو بناواں۔ ہاں، ایہو جیہی موٹر سائیکل، جیویں ہن میری موٹر سائیکل، وی ایہو جیہی موٹر سائیکل آ، سادہ جیہا کپڑا پرنا یا لویٹ کے آ کھیتاں دے وچ، ایداں کوئی وی نئیں سی کردا۔ مطلب ہر بندہ کہندا نئیں یار، ویکھن والے بندے کہن گے لبڑیا تبڑیا۔ ہن وی میں کئی واری ولاگ بناؤندا ہوندا نا، تے میں کہندا ہوندا یار آ جاؤ ویڈیو دے وچ، اوہ نئیں یار، آہ حالت ویکھ یار، کپڑے ویکھ یار، گلما کھلا یار، بٹن ٹٹا ای یار، یار وال واہن والے نیں، ایداں بندے کرن لگ پیندے نیں۔ تے لیکن ایہہ چیزاں کیونکہ کمپلیکس بہت زیادہ ایتھے جیہڑا ساڈے تے نا چڑھایا گیا اور ساڈے تے چڑھ گیا اور اسیں اوہنوں منن لگ پئے۔ لیکن میری کوشش ہوندی کہ جداں بندہ ہیگا نا سادہ سدھا جیہا، جو وی تسیں پایا، جو وی تسیں کھاندے پئے او، جو وی تسیں بیٹھے او، اوہ ریئلٹی جیہڑی اے نا، اوہنوں رکھنی چاہیدی اور لوکاں نوں وی اوہ دسنی چاہیدی اے۔ وی تسیں ہن باہر چٹا کرتا پجامہ لا کے پھری جاؤ تے پنڈ تہاڈی اوہ سسٹم ہووے، تے جدوں آپاں پائی دا اودوں وی ساریاں نوں پتا، جدوں آپاں ہائے سال چوئی دا اوہ وی پتا۔ لیکن وجہ کی وی ہر چیز تہاڈے سامنے ریئلٹی دی ہووے، نیچرل ہووے۔ ٹھیک اے، ایتھے جیہڑے بیٹھے نیں لوک، اوہناں نوں تاں چلو ایہناں چیزاں دا پتا اے، لیکن جیہڑے باہر بیٹھے نیں اوہناں نوں ایہناں چیزاں دا نئیں پتا، جیہڑی آپاں کھیتاں دے وچ نیچرل چیزاں، جیویں رکھ اے، جیویں سورج پھٹدا پیا، صبح صبح دا سماں، کھیتی دے وچ کی ہو رہیا اے، کنکاں کیویں کسان کڈھ رہے نیں، ہور گلاں باتاں سجے کھبے دیاں۔ باہر بیٹھے جیاں نوں نئیں مطلب اینا ہوندا آئیڈیا۔ 20-20 سال، 25-25، اوہ حیاتیاں گل گئیاں نیں باہر گیاں نوں، بچے جوان ہو گئے، نویں نسل آ کے اوہ مطلب اگانہہ ویہی گئی۔ اوہ لوک فیر جدوں اپنے اوہ ویکھدے نیں نا آہ چیزاں، اوہناں نوں چنگیاں لگدیاں نیں۔ تے ساڈا ٹارگٹ یا ساڈے واسطے ایہہ اے کہ اسیں اوہناں لوکاں نوں تھوڑی خوشی دے سکیے بس۔ اوہ ویکھ لین اپنی وسوں، اپنا پنجاب، اپنی مطلب ایتھوں دی جیہڑی نیچرل گل بات اے لوکاں دی، اوہ سن سکن، بس ایہی آ۔ تے اللہ دے حوالے، گلاں فیر لمیاں ہوئیاں کیونکہ میں بولن لگ پواں، چپ نئیں کردا۔ پر کلا بندیاں چ نئیں میں بولدا اینا، کلا ہوواں تہاڈے سامنے ویڈیو چ بول۔ ٹھیک اے، جیوندے وسدے رہو، اللہ دے حوالے۔ جیوے پنجاب، وسے پاکستان، کسان زندہ باد۔